میں کیا پاک پتن شریف بابا فرید الدین گنجے شکر دے دربار تے جاؤ، اوتے نشئی تے بھنگی بیٹھے ہوئے، اوتے روافظ دا قبضہ ہے، اوتے چرسی تے نشئی بیٹھے۔ آج تک کسے مولوی نو اے توفیق نہیں ہوئی کہ بول کے آکھے اے دربار دی حرمت دی پمالی ہو رہی ہے، دربار دی بے حرمتی ہو رہی ہے۔ میں کیا حضرت سلطان باؤ ٹر جاؤ، غیر شرعی رسمہ ہوندیاں بھی نے، مولوی نہیں بول دے پہ۔ میں کیا اگر چسی دربار تے بہ جان، بے توجہ کرے جے گل میں بڑی نوٹ دی کرن لگا جے، میں کہا چرسی بہ جان درباراں تے بے حرمتی نہیں، بھنگی بہ جان درباراں تے بے حرمتی نہیں، چرسی بہ جان درباراں تے بے حرمتی نہیں، داڑھی منڈے پیر بن جان سجادہ نشین بے حرمتی نہیں، رافضی بن جان قبضہ گروپ بے حرمتی نہیں۔ میں کیا انہاں درباراں تے مسجد اور مدرسے ختم کر دیتے جان بے حرمتی نہیں۔ میں کہا ظالماں ہن بھونکن دے آئے کہ داتا صاحب لبیک یا رسول اللہ دے نعرے لگے نے، بے حرمتی ہو گئی ہے، داتا صاحب دے مزار دا تقدس ببال ہو گئے۔ میں کہا فٹے منہ تیری سوچ دا، میں کہا چرسی بھنگی بین تین بے حرمتی نظر نہیں ہوندی، لبیک یا رسول اللہ دے نعرے لگن تے بے حرمتی نہیں ہوندی، بلکہ داتا صاحب دے مزار دی عزت پہلے نالوں ود جاندی ہے۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 اللہ اکبر کبیرہ۔ میں کہا صدقے جاواں اے مولویاں دی سوچ تو ان دے ورگے آئے مولوی جڑے جنہ جلال الدین اکبر بادشاہ نو گمراہ کیتا ہے۔ اے آج دے مولوی داتا صاحب لبیک یا رسول اللہ دا نعرہ لگ گئے، آندے نے جی بے حرمتی ہو گئی ہے جی، تساں داتا صاحب دا ادب نہیں کیتا۔ میں کہا مسیتی لبیک یا رسول اللہ ہوئے تے بے حرمتی ہوندی ہے، تے جے رافضی آ کے اوتھے سٹیج تے تقریراں کرے وہ عزت ہوندی ہے؟ رافضیاں دے ذمہ داتا صاحب دا مزار کرو وہ عزت ہوندی ہے؟ میں کہا سونا جنہ دی فکر داتا صاحب دی فکر تو جدا ہے، جنہ دی سوچ داتا صاحب دی کشف المجوب تو جدا ہے۔ میں کیا انہاں دے بلایاں بے ادبی ہوندیا، انہاں دے بلایاں بے حرمتی ہوندیا، انہاں دے بلایاں تقدس پمال ہوندے۔ لبیک یا رسول اللہ دے نعرے کل بھی لگ دے رہنے، لبیک یا رسول اللہ دے نعرے تا صبح قیامت لگ دے رہنے۔ اللہ اکبر کبیرہ۔ صدقے جاواں اس قوم دی اس سوچ تو، اور جیڑا بندہ آندہ ہے کہ ابو بکر صدیق تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما اے تے بھائی سیاسی خلیفہ ہائے، روحانی خلیفہ تے پہلا مولا علی ہائے۔ میں کیا ان دی سوچ داتا صاحب دی سوچ نال نہیں ملی دی، انہوں داتا صاحب دے مزار تے بلاؤ گے تے پھر ایو حال ہونا ہے جیڑا ہویا ہے۔ لبیک یا رسول اللہ دے پیرا دین آلے بھی زندہ نے، ناموس رسالت پیرا دین آلے بھی زندہ نے، ختم نبوت پیرا دین آلے بھی زندہ نے، اور اے تاغ زندگی اے پیرا دین دے ران گے اللہ انہوں عزتاں عطا فرماندہ رہے گا۔